میلاد شریف تے میں حوالہ دے جاواں حضرت حذیفہ بن یمان اے او صحابیان جڑے حضور دے صاحب سرن اے واحد صحابیان جنہاں نوں حضور نے دسی ہے گل مدینے وچ فلانا فلانا بندہ منافق رہندا آپ عراق وچ تشریف لے گئے اوتھے ایک تابعی نوجوان تابعی ہوندا جنے حالت ایمان نال صحابہ دی زیارت کیتی ہوے اج سانو کہندے تانوں صحابہ نال وڈی محبت ہو گئی میں کہو جانوراں محبت وڈی نہیں ہو گئی ساڈا اپنا انداز ہے حضور نال پیار کرن دا صحابہ جے انداز تے نہیں نا لیکن تو ساڈے اس انداز تے تینوں پریشانی ہے تابعی کی پوچھدے صحابی کولوں فرمایا حل رہے تم رسول اللہ تسی حضور نو ویکھیا سی وصحبتمو حضور دی غلامی اختیار کیتی سی انہاں کہا قال نعم اگو تابعی دا دوسرا سوال کیف کنتم تصنعون پھر تساں حضور دی کی خدمت کیتی تساں حضور دی یہ کتنا کٹھن سوال ہے صحابی ہوتے تے حضرت حذیفہ بن یمان فرمان لگے او پترا اسا سب کچھ ہی لٹا دیتا بچایا کیویں سب کچھ ہی حضور تے لٹا چھڈیا اگو تابعی کی کہندے انہاں دا اپنے عشق دا غور انداز انہاں کہا بابا ٹھیک ہے تساں حضور تے بڑی خدمت کی تھی لیکن واللہ لو کننا ادرکناہ ما ترکناہ یمشی علی الارض فرمایا تساں حضور دی بابا بڑی خدمت کی تھی لیکن اللہ دی قسم ہے جے اسی حضور نو پاندے تے حضور دی غلامی ملدی اساں حضور نو زمین تے نہیں سی چلن دینا اساں سدا حضور نو گردناں تے چک کے رکھنا صحابی نو چاہیدا سی اس تابعی نو ڈانٹ دیندے چل اے وڈے عاشقا تو سانو سبق دین لگا عشق دا نا صحابی نے کو گل کے کیتی فرمایا پترا اے دوبارہ گل نہ کری تو تے میریاں وچ چیخاں کڈا چھڈیاں محبت دا اپنا انداز ہے